سم کے زندگی گزاری حق پر نہ بلے آتے ود گئی بیماری مٹیات سم کے زندگی گزاری حق پر نہ بلے آتے ود گئی بیماری ہر بین روئے دردان دیماری اٹھنا میں سنگ دی ہاں ڈاڈی لئی فے تیڑے وچھوڑے نے کیتا راڈے دی مرسا ہجران دی ماری اکبر نبلے آتے ود گئی بیماری راڈے دی مرسا ہجران دی ماری اکبر نبلے آتے ود گئی بیماری ہر ویلے روے دردا اکبر نبلیا تے ود گئی بیماری آئے میں تے کرو سا میت میں ڈیرو سی نامل کے آیوں قبر میں ڈیرو سی میں تے کرو سا میت میں ڈیرو سی نامل کے آیوں قبر میں بیمار رو دی رہی زندگی ساری اکبر نہ ولیا تے ود گئی بیماری بیمار رو دی رہی زندگی ساری اکبر نہ ولیا تے ود گئی بیماری ہر ویل روے دردا بیماری اکبر نہ ولیا تے ود گئی بیماری آئے وعدے تے اکبر نے اٹھ تو لایا اکبر نہ ولیا تے ود گئی بیماری ہر ویل روے دردا بیماری اکبر نہ ولیا تے ود گئی بیماری کمر نہ بھول سی کدی اے کہانی ہووے قتل ویر چڑھ کے بیمار
اکبر نولیا تے ود گئی بیماری ایڈا دیکھتے ہوندے ست میں واری اکبر نولیا تے ود گئی بیماری ہماری ماتا نے جو راہ میں بلاک چھوڑ دیا چھوڑا چھے ہوگا ماتا نے جو راہ میں بیماری اکبر نولیا تے ود گئی سہارا جایا ارمان کی پیدل ٹور دیا رہی سہارا جایا ارمان پیدل ٹور دیا رہی Yeah.